ایران دے بارے چ، کیونکہ ایران دے وچ 2 ہفتیاں توں جاری جیہڑی ہنگامہ خیز اور پرتشدد احتجاجی لہر سی، اوہ بالآخر ہن تھوڑی جیہی رک گئی ہے، اوہدے چ ہن ٹھہراؤ آ گیا اور تہران توں لے کے تبریز تک حالات ہن ماڑے موٹے جیہڑے نیں اوہ معمول دے اتے آندے ہوئے دکھائی دیندے پئے۔ لیکن اس خاموشی دے پچھے خطے وچ اک نویں کشیدگی، نویں الزامات اور اک وڈے تصادم دے خدشات وی پیدا ہوندے پئے ہن۔ احتجاج رکن توں بعد ایران دے وچ بین الاقوامی فون کالز بحال کر دتیاں گئیاں، تاہم انٹرنیٹ سروس بدستور معطل ہے۔ انسانی حقوق دی اک امریکی تنظیم نے دعویٰ کیتا ہے کہ حالیہ مظاہریاں دے دوران ایران دے وچ 2403 مظاہرین ہلاک ہو گئے۔ تاہم ایرانی حکومت نے انہاں اعداد و شمار نوں بالکل ہی مسترد کردے ہوئے آکھیا ہے کہ اصل صورتحال نوں دانستہ طور تے ودھا چڑھا کے پیش کیتا جا رہیا ہے تاکہ عالمی رائے عامہ نوں ایران دے خلاف ہموار کیتا جا سکے۔ ایرانی حکام دا ایہہ کہنا ہے کہ مظاہریاں دی آڑ دے وچ اک منظم اور بیرونی سرپرستی دے وچ چلن والی پرتشدد مہم نوں فروغ دتا گیا، جس دا مقصد صرف احتجاج نہیں سی، بلکہ ریاستی ڈھانچے نوں کمزور کرنا سی۔ برطانوی میڈیا وی اس امر دا اعتراف کردا پیا کہ کرنسی دی گراوٹ، شدید مہنگائی اور پرتشدد مظاہریاں دے باوجود ایران دے وچ حکومت دے ڈگن دے کوئی واضح آثار نہیں اور نہ ہی اعلیٰ سیکیورٹی اسٹیبلشمنٹ وچ کسے قسم دی دراڑ دکھائی دتی گئی ہے۔ ایرانی ریاستی مشینری بدستور کنٹرول دے وچ ہے، جبکہ فسادات دے وچ ملوث عناصر نوں نشانہ بنایا جا چکیا ہے۔ یعنی ایداں اگرچہ سڑکاں دے وچ جیہڑا احتجاج ہے، اوہدا شور تاں کافی گھٹ ہو گیا، لیکن ایران اور امریکہ دے درمیان جیہڑی کشیدگی سی نا، اوہ جیہڑے انہاں نے سنگ پھسائے ہوئے سی، اوہ ہجے تک پھسے ہوئے ہے۔ اک پاسے تہران بیرونی مداخلت دے الزامات لاندا پیا، دوجے پاسے واشنگٹن دباؤ ودھاؤن دی حکمت عملی دے اتے گامزن ہے۔ یعنی خطہ اک واری فیر اک نازک موڑ دے اتے کھڑا ہے، جتھے اک غلط فیصلہ پورے مشرق وسطیٰ نوں اک نویں اگ دے وچ لے جائے گا۔ ویسے وی خیر اگ لگی ہی پئی ہے۔ ایران اور امریکہ دے تعلقات کوئی عام سفارتی رشتہ نہیں ہیگے۔ ایہہ اک ایسی طویل اور پیچیدہ کہانی ہے جو کہ سازش، انقلاب، جنگ، پابندیاں، مذاکرات اور مسلسل ٹکراؤ دے نال عبارت نیں۔ ایہہ کہانی صرف اور صرف دو ممالک دے درمیان کشمکش نہیں ہے، بلکہ مشرق وسطیٰ دی سیاست، عالمی طاقتاں دے مفادات اور عالمی نظام دی سمت دا تعین وی کردیاں رہیاں نیں۔ ایران امریکہ تعلقات دی ایہہ داستان 75 سال دے اتے مبنی ہے اور اج سن 2026 دے وچ ایہہ کہانی کسے وی انجام تک نہیں پہنچ سکی۔ اچھا، اگر ایہدا آپاں آغاز کریے کہ اس داستان دا آغاز جیہڑا نا اوہ کتھوں ہویا، تے اس داستان دا آغاز مارچ 1951 دے وچ ہویا، جدوں ایران دے وچ اک قوم پرست اور عوامی رہنما محمد مصدق وزیر اعظم بنے۔ اقتدار نوں سنبھالدے ہی مصدق نے اوہ قدم چکیا جنہے ایران امریکہ تعلقات دی بنیاد دے وچ اک تریڑ جیہڑی ہے نا، جنہوں دراڑ کہندے، اوہ پا دتی۔ ایرانی تیل دی صنعت نوں قومیانے دا اعلان کیتا گیا، جو اس وقت برطانوی اور بالواسطہ امریکی مفادات دا مرکز سی۔ لندن اور واشنگٹن نے اس فیصلے نوں معاشی نقصان اور جغرافیائی خطرہ قرار دتا۔ اور ایہی اوہ لمحہ سی جدوں ایران پہلی واری مغربی طاقتاں دے براہ راست نشانے دے اتے آیا۔ ایہہ جیہڑی کشمکش ہے، جیہڑی کشیدگی ہے، 2 سالاں بعد 19 اگست 1953 نوں کھلی مداخلت دے وچ بدل گئی۔ بئی آ جاؤ بھئی، جدوں امریکہ خفیہ ایجنسی CIA اور برطانوی MI6 نے مشترکہ طور تے اک آپریشن دے تحت ایران دے وچ بغاوت کرا دتی۔ منتخب وزیر اعظم محمد مصدق نوں اقتدار چوں ڈھاہ کے اور چک کے پراں ماریا، یعنی ہٹا دتا، اور شاہ ایران محمد رضا پہلوی نوں مکمل طور تے اختیارات دے نال دوبارہ تختے دے اتے بہا دتا۔ ایہی اوہ واقعہ سی جدوں ایرانی عوام دے دلاں دے وچ امریکہ دے خلاف اک بداعتمادی اور نفرت دا پہلا اک بی جیہڑا نا اوہ بو دتا۔ مصدق دی برطرفی توں بعد ایران عملاً امریکہ دا اتحادی تاں بن گیا، کیونکہ اوہ نچدا سی امریکہ دے انگلاں تے۔ 29 اگست 1954 نوں جیہڑا اوہ شاہ ایران نے کنسورشیم معاہدے دے اتے دستخط کیتے، جس دے تحت امریکی، برطانوی اور فرانسیسی تیل کمپنیاں نوں ایران دے تیل دے شعبے دے وچ 25 برس وچ 40% ملکیت دتی گئی۔ بدلے دے وچ شاہ نوں امریکی سیاسی حمایت، فوجی امداد اور اقتدار دی ضمانت وی ملی کہ بھئی آہ تیرے نال ہے۔ مگر عوامی سطح دے اتے ایہہ معاہدہ غلامی دی علامت سمجھیا گیا۔ 1957 دے وچ امریکہ اور ایران دے تعلقات مزید مضبوط ہوئے، جدوں امریکی صدر آئزن ہاور اور شاہ ایران دے درمیان ایٹمز فار پیس دے تحت سول نیوکلیئر جیہڑا تعاون ہے، اوہدا معاہدہ کیتا گیا۔ اور ایہہ اوہ وقت سی جدوں امریکہ ایران نوں خطے دے وچ اپنا اک مضبوط ترین اتحادی تصور کردا پیا سی۔ 1960 دے وچ ایران نے اوپیک دی بنیاد رکھن دے وچ مرکزی کردار ادا کیتا اور تیل دی سیاست دے وچ اک اہم کھلاڑی دے طور تے مزید اتے آیا۔ 1960 اور 1970 دی دہائی دے وچ ایران امریکی ہتھیاراں دا سب توں وڈا خریدار بن گیا۔ جدید جنگی طیارے، میزائل سسٹمز، فوجی تربیت اور سارا کجھ واشنگٹن فراہم کردا رہیا۔ مگر اس تمام تر قربت دے باوجود ایران دے اندر جیہڑا نا اوہ اک ہور لاوا جیہڑا نا اوہ پکدا پیا سی۔ مغربی طرز زندگی اور امریکی ثقافتی اثرات، خفیہ پولیس اور جبر وی اور معاشی ناہمواری عوامی غصے نوں جنم دیندی پئی سی۔ ایہہ جیہڑا غصہ سی اوہ 1979 دے وچ اک زلزلے دی صورت دے وچ آ کے پھٹ پیا۔ شاہ ایران جیہڑا نا اوہ ملک چھڈ کے فرار ہو گیا اور 1 فروری 1979 نوں آیت اللہ خامنہ ای جیہڑا نا اوہ جلاوطنی ختم کر کے وطن واپس آ گئے، یعنی ایران واپس آ گئے۔ 11 فروری نوں اسلامی انقلاب کامیاب ہویا اور ایران اک اسلامی جمہوریہ بن گیا۔ امریکہ جیہڑا کل تک اک قریبی دوست سی، ہن سرکاری طور تے ایران دا دشمن بن گیا۔ امریکہ اور ایران دے تعلقات دے وچ سب توں وڈا دھچکا 4 نومبر 1979 نوں لگیا، جدوں ایرانی طلباء نے تہران دے وچ امریکی سفارت خانے دے اتے قبضہ کر کے 52 امریکی شہریاں نوں یرغمال بنایا۔ ایہہ بحران 440 دن تک جاری رہیا اور امریکہ دی عالمی ساکھ نوں شدید نقصان پہنچیا۔ 7 اپریل 1980 نوں امریکہ نے ایران دے وچ سفارتی تعلقات ختم کر دتے اور ایرانی اثاثے جیہڑے ہیگے سی اوہ منجمد کر دتے اور کافی سخت پابندیاں وی عائد کیتیاں۔ 20 جنوری 1981 نوں الجزائر معاہدے دے اتے یرغمالیاں دی رہائی ممکن ہوئی، لیکن اعتماد دا رشتہ مکمل طور تے ٹٹ پھٹ گیا سی۔ 1980 دی دہائی دے وچ ایران عراق جنگ دے دوران امریکہ بالواسطہ طور تے عراق دی حمایت کردا رہیا، جنہوں ایران جیہڑا نا اوہ اج وی اپنی تاریخ دا اک کالا دروازہ یعنی سیاہ باب قرار دیندا ہے۔ 1988 دے وچ امریکہ نے براہ راست عسکری کارروائی کردے ہوئے آپریشن جیہڑا کیتا، اوہدے تحت ایرانی تیل پلیٹ فارمز تباہ کر دتے۔ اسی سال 3 جولائی نوں امریکی بحری جہاز نے ایرانی مسافر طیارہ ڈیگ دتا، جیہدے وچ 290 شہری جاں بحق ہو گئے۔ امریکہ نے افسوس دا اظہار تاں کیتا، لیکن کدی باضابطہ معافی منگی وی نہیں ہیگی۔ اور ایہی زخم اج وی ایرانی اجتماعی یادداشت دے وچ بالکل ہرا ہیگا۔ 1996 دے وچ امریکی صدر بل کلنٹن نے جیہڑا نا اوہ ایران سینکشنز ایکٹ نافذ کیتا، جیہدے وچ ایران دی تیل اور گیس دی صنعت نوں عالمی سرمایہ کاری دے وچ تقریباً کٹ ہی دتا۔ 2002 دے وچ جیہڑا نا اوہ صدر جارج بش نے ایران نوں مہر شر قرار دیندے ہوئے تعلقات دے وچ مزید زہر پا دتا۔ اوباما جیہڑا نا اوہدے بعد پہلی واری جیہڑی برف ہے اوہ تھوڑی جیہی پگھلدی ہوئی دکھائی دین لگی۔ 2013 توں بعد عبوری جوہری معاہدہ اور 2015 دے وچ اک Joint Comprehensive Plan of Action اوہ طے ہویا، جیہدے عالمی سطح دے اتے سفارتی کامیابی جنہوں قرار دتا گیا۔ مگر ایہہ خوشی وی زیادہ دیر تک رہ نہیں سکی۔ 8 مئی 2018 نوں ڈونلڈ ٹرمپ نے اس معاہدے نوں یک طرفہ طور تے جیہڑا نا اوہ ایہدے توں نکلن دا اعلان کر دتا اور ایران دے اتے تاریخ دیاں سخت ترین پابندیاں دوبارہ لا دتیاں۔ 2019 دے وچ جیہڑا نا اوہ پاسداران انقلاب نوں دہشت گرد تنظیم قرار دتا گیا اور 2020 دے وچ جنرل قاسم سلیمانی دی شہادت نے ایران امریکہ تعلقات نوں جنگ دے دہانے دے اتے لیا کے کھڑا کر دتا۔ 2021 توں لے کے 2024 تک مذاکرات، قیدیاں دے تبادلے اور محدود سفارتی رابطے ہوندے رہے، لیکن ایہدے وچ کوئی وڈا بریک تھرو جیہڑا نا اوہ نہیں ہو سکیا۔ 2025 دے وچ اسرائیل دے حملے اور امریکہ دے براہ راست فضائی حملیاں نے صورتحال نوں اک واری فیر دھماکہ خیز بنا دتا۔ اور ہن 2026 دے وچ جدوں ڈونلڈ ٹرمپ ایران دے نال تجارت کرن والے ممالک دے اتے 25% ٹیرف دی دھمکی دیندا پیا ہے، ایران امریکہ تعلقات اک واری فیر طاقت، دباؤ اور مزاحمت دے نازک توازن دے اتے کھڑے نیں۔ اور ایہہ کہانی ہجے وی جاری و ساری ہے، ایہہ کہانی ہجے ختم نہیں ہوئی۔ اک ایسی داستان ہے جیہدے وچ ہر موڑ دے اتے تاریخ بندی وی ہے اور بگڑدی وی ہے۔ سوال ایہہ نہیں ہے کہ ایران اور امریکہ کی ٹکران گے یا نہیں، سوال ایہہ ہے کہ ٹکراؤ دنیا نوں کتھے لے کے جائے گا۔